حضور غوث اعظم رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے میں جنگل وچ ٹریا جانا تے آسمان تے اک کالے رنگ دی بدلی تے آواز آئی عبد القادر بس کر عبادت میں تیری عبادت نو قبول کر لیا. اے گل ذہن وچ رکھنا جدوں اللہ دا ولی شیطان جڑا نا اللہ دے ولی نو بار بار بہکان دی کوشش کردا تے جدوں اللہ دا ولی او دے بہکاوے وچ نہ آوے تے پھر او آخری حربہ استعمال کردا ہے او دے چار چوفیرے آلے دوالے پنج سات خوشامدی بٹھا دیندا ہے جڑا او دی خوشامد کردے نے. اگر او کسے ایک دی خوشامد تے وی او دے دل وچ آ جانا کہ ہاں یار اے کم تے میرے وچ ہے, یا کوئی بندہ کہے بڑا تویز ہے بابا جی تہاڈا تساں تویز کیتا تے بندہ ٹھیک ہو گیا, تساں پھوک ماری تے بندہ ٹھیک. اگر کسی ایک دی گل تے بھی آکھے نا کہ واقعی یار انج تے ہویا سی او سارا کچھ ہی ضائع, سارا کچھ. اے شیطان دے حملے وچوں ایک حملہ ہے کہ خوشامدی کول بہ جاندے نے اور بندہ ہمیشہ خوشامد پسند ہے, جدی خوشامد کرو وہی بندہ پھل جائے گا, لیکن اللہ دے ولی نو خوشامد پسند نہیں ہوندی, اللہ دا ولی خوشامد پسند نہیں ہوندا. اللہ دا ولی کی کہندا ہے رے رحمت دا می برسا مولا کھیتی آس امید دی تری کر دے پل سک گئی آس امید والی پانی رحمت دا پا کے ہری کر دے اونے کی نہیں کیتی بے شک ہاں مجرم نیکی نہیں کیتی بے شک ہاں مجرم اے امتی یار دا سمجھ کے بری کر دے نیکی نہیں کیتی اے نیکی نہیں کیتی نیکی نہیں کیتی بے شک ہاں مجرم امتی یار دا سمجھ کے بری کر دے. حضرات دی وقار آواز آئی عبد القادر بس کر دے اساں تیری عبادت نو قبول کر لیا ہے. آپ دے دل وچ خیال آیا او نبی پاک دی ذات کائنات وچ ساریاں نالوں آلہ ذات عرفا ذات شانہ والی ذات, کدی رب کائنات نے اپنے محبوب نو نہیں آکھیا اے پیارے بس کر دے اساں تیری عبادت نو قبول کیتا ہے اے کون ہے جڑا مینوں پیا کہندا ہے. حضرات دل وچ خیال آیا اے ہور کوئی نہیں ابلیس ہے, زبان تے کلمے جاری ہو گئے لا حول ولا قوت الا باللہ العلی العظیم. جدوں کلمے زبان تے آ گئے وہ لوگو کلمے زبان تے آن دی دیرے بدلی پھٹ گئی ہے, آواز آئی اے عبد القادر تینو تیرے علم نے بچایا. آپ نے فرمایا او لینا چاندی واری پھر چوٹ مار گئے وہ مینو میرے علم نہیں بچایا تینو تے اللہ دے فضل نے بچایا.